بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی سامعین محترم، اللہ احکم الحاکمین دا بہت بڑا انعام احسان ہے کہ اس خالق و مالک نے رمضان المبارک دے اس بابرکت مہینے دے اندر سانو صبح دا روزہ رکھن دی اللہ نے توفیق عطا فرمائی اور رات قیام دے اندر اللہ الحاکمین نے اپنا کلام سنن دی توفیق عطا فرمائی۔ تو الحمدللہ رمضان دیا اینا بابرکت راتاں دے اندر ساڑی اس مسجد دے اندر حافظ اویس صاحب اللہ دی توفیق دے نال مکمل قرآن مجید سنایا ہے۔ اللہ کو دعا ہے کہ رب العالمین حافظ صاحب دی عمر اندر علم اندر اللہ برکت عطا فرمائے، انہ دے والد محترم دا ذوق شوق ہویا کردہ کہ میرا بیٹا حافظ اویس رمضان دے اندر ہر سال تراویحاں وچ مکمل قرآن سنائے۔ کئی مرتبہ حافظ صاحب نے اظہار کیتا کہ میں عمرے دی سعادت تے چلا جاواں، لیکن انہاں دی خواہش یہی ہوندی سی کہ عمرے تے بعد تے چلا جانا، لیکن رمضان دے اندر قرآن مجید ضرور سنانا۔ اللہ انہ دے والد محترم دی اپنی رحمت دے نال بخشش فرمائے اور انہ دا قرآن پڑھنا قرآن سنانا اپنے والد واسطے ذریعہ نجات اللہ بنا دے، اور اللہ رب العالمین انہوں تین بیٹیاں نے تے اللہ حافظ صاحب نو نیک بیٹا بھی عطا فرما دے، آمین کہہ دے۔ انہاں تینہ معصوم بچیاں نو بہناں نو
اللہ اپنی رحمت نال نیک ویر بھی نصیب فرما دے۔ تو حضرات، میں آج دی اس مجلس محفل دے اندر تسا احباب دے سامنے اس بات دا تذکرہ کرانگا کہ اللہ رب العالمین بہانے بہانے دے نال اپنے بندیاں دی مغفرت کردہ ہے، اور جس نو اللہ احکم الحاکمین نے دنیا دے اندر گناہاں تو پاک کر دیتا، جس بندے دے گناہ اللہ پاک نے دنیا تے معاف کر دیتے، قیامت والے دن رب العالمین اس شخص نو پھر اپنی جنت عطا فرما دے گا۔ تو حضرات، انسان گناہگار ہے، نماز پڑھے وہ بھی گناہگار، غلطی خطا ہو جاندی ہے۔ کوئی انسان اپنے آپ نو یہ نہ سمجھے کہ میں گناہ نہیں کردا، میرے کولوں خطا نہیں ہوندی، مینوں کی لوڑ ہے معافیاں منگن دی۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ آدم دی اولاد کولوں گناہ خطا ہو جاندی ہے، اگر ایک گناہ نہ کر دے تو میں کوئی ایسی مخلوق بھیج دیندا جو غلطی کر دی، گناہ کر دے، تو پھر میرے کولوں معافی مانگ دے۔ معلوم ہویا اگر انسان کولوں غلطی ہو جائے، بھول ہو جائے، تو انسان نو چاہیے کہ اس غلطی تے شرمندگی اختیار کرے، ندامت اختیار کرے کہ اللہ میرے کول بھول ہو گئی ہے، بھول کے خطا ہو گئی ہے، غلطی میں کر بیٹھا۔ غلطی کرن تو بعد اگر انسان شرمندگی اختیار کر دے اور اگوں رب نال پکا وعدہ کر لیندے کہ اللہ میں آئندہ غلطی نافرمانی نہیں کرانگا، آئندہ رب نال وعدہ بھی کیتا، پہلے گناہ تے شرمندگی بھی اختیار کی تھی، پھر سچے دل دے نال اپنے رب کول معافی مانگ دے، اپنے گناہاں دی بخشش رب کولو طلب کر دے، تے رب العالمین فرماندے نے میں اپنے بندے دے پھر گناہاں دی پرواہ نہیں کردا، اے مینوں کوئی فکر نہیں گناہ زیادہ نے یا میرے بندے دے گناہ تھوڑے نے، میرے بندے دے زمین تو لے کے آسمان دیاں بلندیاں تک گناہاں دے ڈھیر بھی لگ جان، آئے سچی نیت لے کے میرے کول سچے ارادے نال، سچے دل نال میرے کول معافی مانگ لے، بخشش طلب کرے، میں رب العالمین اس تے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دیاں گا۔ اور رب کتنا مہربان ہے، اللہ کتنا غفور الرحیم ہے، فرمایا صرف گناہ معاف ہی نہیں کراں گا، تیرا ارادہ نیک ہے، اگر تو خالص نیت دے نال میرے کول توبہ کر لے تے میں انہاں تیرے گناہاں نو نیکیاں وچ تبدیل کر دیواں۔ تو آؤ حضرات ذرا توجہ فرما لینا، اللہ اپنے بندیاں نو آپ فرما رہے، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنو، یا ایھا الذین آمنو توبوا الی اللہ توبۃ نصوحا عسیٰ ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتہا الانہار یا ایھا الذین آمنوا، او ایمان والو توبوا الی اللہ توبۃ نصوحا،
میرے کولو توبہ کرو تے توبہ بھی خالص کرو عسى ربكم أن يكفر عنكم سيئاتكم ويدخلكم جنات تجري من تحتها الأنهار میں تواڈی توبہ قبول کراں گا اللہ رب العالمین فرماندے نے میں تواڈے گناہ بھی معاف کراں گا میں اللہ تانوں جنت بھی عطا فرما دیواں گا او گناہگار آ اللہ نال اپنا تعلق جوڑ لے اللہ اپنے بندیاں تے کتنا مہربان ہے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر روز اللہ ذوالجلال رات دا ٹائم ہو جاندا ہے میرا رب اپنا ہاتھ انج پھیلا دیندا ہے اپنے بندیاں وال اللہ اپنا ہاتھ پھیلا رہا ہے او میرے بندیو جن دے کولو دن ویلے گناہ ہو گئے نے دن ویلے جن دے کولو غلطیاں ہو گئیاں نے اے میرے بندیو دن ویلے جن دے کولو میریاں نافرمانیاں ہو گئیاں نے میں تواڈا خالق میں تواڈا مالک تواڈے اگے اپنا ہاتھ پھیلا چکیا وا آؤ دن دیا گناہگاراں میرے کولو آگے معافیاں مانگ لے اپنے گناہ میرے کولوں بخشوا لے میں تیرا رب تیرے سارے دن دے گناہ معاف فرما دیواں آقا فرماندے نے دن چڑھ جاندا ہے میرا تواڈا رب پھر اپنا ہاتھ پھیلا دیندا ہے اے میرے بندیو رات جیڑا تواڈے کولوں گناہ ہو گیا ہے رات جیڑیاں تواڈے کولوں غلطیاں ہو گئیاں نے میں تواڈا رب تواڈے اگے ہاتھ پھیلا رہا واں او میرے بندیا آ جڑے رات گناہ ہو گئے نے میرے کولوں معافیاں مانگ لے میرے کولوں بخششاں مانگ لے میں رب العالمین تیرے رات دے سارے گناہ معاف کر چھڈا کیوں اللہ فرماندے نے نبے عبادی نبے عبادی انی انا الغفور الرحیم سبحان اللہ رب العالمین نو اپنے مومن بندیاں دے نال کتنا پیار تے کتنی محبت ہے اللہ فرماندے نے توبو الاللہ جمیعا ایھا المؤمنون لعلکم تفلحون اے توبہ کرو ایمان والے ہو میرے کولو توبہ کر لو کامیاب ہو جاؤ گے اس واسطے میرے ویر کوئی بندہ اے نہ سوچے میری تے زندگی گناہاں وچ گزر رہی ہے میری راتاں بھی گناہاں وچ گزر گئیاں نے ہن بھلا مینوں رب کیویں معاف کرے گا اللہ رب العالمین دی رحمت بڑی وسیع ہے جیڑا رب کول نہیں مانگدا جیڑا رب کولوں معافیاں نہیں مانگدا اللہ کولوں توبہ نہیں کردا اس بندے تے سلو رب ناراض ہو جاندا ہے اس واسطے منگیا کر رب کولوں اپنے گناہاں دی بخشش مانگ لیا کر اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ
اللہ علیہ وسلم اپنے صحابہ دے اندر آقا تشریف فرمانے تے آپ فرماندے نے میرے صحابہ میں ہر روز رب کولوں 100 دفعہ استغفار کرنا 100 دفعہ ہر روز میں اپنے رب کولوں معافیاں مانگنا او گجراں والیا نبی پاک دا گناہ کوئی نہیں میرے تیرے آقا دیاں غلطیاں کوئی نہیں اللہ پاک نے غلطیاں تو محفوظ رکھے آئے اللہ نے گناہوں تو پاک رکھے آئے ان دے باوجود عاجزی کتنی ہے میرے پیغمبر دی عاجزی ان کے ساری کنی ہے اپنے صحابہ نو اپنی امت والیانو نبی درس دے کے جا رہنے لوگوں میں تے 100 مرتبہ ہر روز رب کول استغفار کرنا تسی بھی رب کولو استغفار کریا کرو اپنے گناہاں دی رب کولو معافیاں منگیا کرو اللہ اللہ میرے تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انج تشریف فرمانے بعض دفعہ بندہ سوچ دے چلو غلطی ہو گئی ہے کل معافی مانگ لانگا یا 10 دن گزرن گے تے معافی مانگ لوانگا اوے میرے ویرا کی پتہ ہے ادھر غلطی ہو گئی ہے ادھر گناہ ہو گیا ہے نافرمانی مالک دی ہو گئی ہے اللہ دی بغاوت ہو گئی ہے تے کل دی انتظار نہ کریا کر کل دا کنوں پتہ ہے کل میرے تے آئے کہ میری کل قبر وچ چلی جائے کل دی کڑی دا تے پتہ ہی نہیں اس واسطے جدوں بھول ہو جائے شرمندگی اختیار کریا کر کہ میں رب دا بندہ ہو کے میں خالق دا بندہ ہو کے تے میں اندیاں نافرمانیاں اندی زمین تے کردا جا رہا جدو دل اندر اللہ رب العالمین دا بندے دے دل اندر خیال ہووے کہ میرا رب ایک ایسا ہے جیڑا مینوں پوچھن والا ہے میرا خالق ایک ایسا ہے جیڑا میری ہر بات نو جاننے والا ہے پھر بندہ ایویں ہی اللہ دی زمین تے جدو چاہے تے نافرمانیاں نہیں کردا رہندا ہر ویلے اللہ دیاں بندہ بغاوتاں وچ نہیں لگیا رہندا ڈر پیدا کر اپنے دل اندر اپنے خالق دا خوف پیدا کر اپنے دل اندر اپنے مالک دا جیڑا رب کولوں ڈر جاندا ہے جنہیں اپنے دل اندر اپنے رب دا ڈر پیدا کر لے آئے اللہ فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ میرے بندے جیڑا میرے کولو ڈر جاندے میں رب العالمین قیامت دے دن انہوں دوری جنت عطا فرما دینا آوے کو جیڑے ڈر گئے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ایک بندہ ایسا ہے جیڑا ساری زندگی اللہ دیا نافرمانیاں ہی کردا رہا ہے اللہ دیاں بغاوتاں اندر اپنی زندگی گزاردا رہا ہے بڑے بڑے اس نے گناہ کیتے بڑیاں بڑیاں غلطیاں کرنے والا حتیٰ کہ قبرستان اندر جا کے مردیاں نو پھٹ کے قبراں اخیر کے مردیاں دے کفن بھی اتار لینے والا اور قبر تو تے حالاں
ڈر آندا ہے، قبر اندر جان تو بندے نو خوف آندا ہے۔ میرے آقا نے تاں تے فرمایا لوگو قبرستان اندر جایا کرو تانوں اپنی موت یاد آ جائے، قبرستان اندر جایا کرو تواڈے دل وچ آخرت دا فکر پیدا ہو جائے۔ فرمایا قبرستان اندر جایا کرو ڈگیاں قبراں ویکھ کے تانوں عبرت حاصل ہو جائے۔ اللہ میری توبہ، رب دی زمین اتے ایسے ایسے درندے دل انسان بھی ہے نے، اللہ دی زمین اتے ایسے ایسے پتھر دل انسان بھی ہے نے جنہاں نوں قبرستان اندر جا کے قبراں دا ڈر نہ آیا، قبرستان اندر جا کے بھی دل اندر کوئی خوف تے فکر نہ آیا۔ اگلے دن ایک خبر چل رہی سی، ایک درندہ دل نوجوان 1 سال نہیں کئی سالاں تو انہوں پکڑیا گیا، او قبراں دے اندر جاندا ویندا رہندا کیڑی نوجوان عورت دا جنازہ ہویا ہے، کیڑی جوان عورت نو قبر اندر دفنایا گیا ہے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، وہ بدبخت نوجوان قبر اخیڑدا، قبر پٹ کے اس قبر وچوں اس لڑکی دی لاش کڈ کے اندے نال برائی کردا، اللہ اندے تے کیوں نہیں غضب کردا؟ میرا رب پھر بھی مہربان ہے۔ لوگوں رب دی زمین اتے کڈے کڈے ظالم لوگ بھی بس رہنے اور دنیا دے اندر زندیاں دیاں تے عزتاں لٹ دے نے، مرن تو بعد بھی درندے معاف نہیں کر دے۔ اللہ انہاں لوگاں نو سمجھ عطا فرما دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے بندہ بڑا گناہگار بڑا خطا کار ہے، تے جدوں دل وچ ڈر آ جائے، جدوں دل وچ اللہ دا خوف آ جائے، ایک دن بیٹھ جاندا ہے، اپنے بچیاں نو بلایا، بچیاں نو کہن لگیا اے میرے او پترو میں تواڈے واسطے بڑیاں محنتاں کیتیاں نے، میں تواڈے واسطے بڑیاں مشقتاں اٹھائیاں نے، میرے او بچیو میں جدوں مر جاواں میرے تے موت آ جائے مینوں قبر دے حوالے نہ کریا جے، میری لاش نو قبر وچ نہ رکھیا جے۔ ابا جی کی ہویا ہے؟ اے پترو مینوں قبر تو ڈر آندا ہے، اوہی بندہ جن نے ساری زندگی قبراں پٹیاں نے لیکن ادو اجے خوف نہیں سی آیا، اللہ دا دل وچ ڈر ہی نہیں سی لے آندا، ہن ڈر آ گیا ہے، آخرت دا فکر آ گیا ہے، ہن ایمان تے سوچ بن گئی ہے، مینوں کوئی اتے بیٹھا ہے میری حرکت تے پوچھن والا، کہن لگیا میرے او بچیو میں جدوں فوت ہو جاواں تے میری لاش نو اگ لا کے جلا دیا جے، میں سڑ جاواں میری ثواب بن جائے، کچھ پانی وچ بہا دینا، کچھ میری ثواب نو ہوا وچ اڑا دینا، میں قبر وچ نہ جاواں نہ مینوں قبر دباوے، نہ قبر وچ جاواں نہ سپاں دے حوالے ہوواں، نہ قبر وچ جاواں گا نہ قبر دے شکنجے وچ جڑاں گا۔ او میرے ویرا اے وی گل نوٹ کر لے، درندے کھا جان درندیاں دا پیٹ ہی تیرے واسطے قبر بن جائے گا، پرندے تیرا گوشت نوچ لین، پرندیاں دا پیٹ ہی تیرے واسطے قبر بن جائے گا، تیرے جسم دے گوشت دے ٹکڑے جس جگہ تے بھی چلے جان گے، اگر تو رب دا باغی ہے اللہ دا نافرمانے تے جتھے بھی تیرے جسم دا ٹکڑا پہنچے گا رب والوں تینوں عذاب اوتھے ہی پہنچایا جائے گا۔ رب دا کرنا ایسا ہویا ہے، اے بندہ فوت ہو گیا ہے، اولاد نے اپنے باپ دی وصیت دے مطابق نہ
اپنے باپ دی لاش نو جلایا سوا بنا کے ہوا وچ اڑا دیندے نے پانی اندر بہا دیندے نے اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں رب العالمین نے اس بندے نو اللہ ہوا نو حکم کر دیندا پانی نو رب حکم کر دیندا اندی خاک نو جمع کر کے اللہ رب العالمین اینو اپنے سامنے رب کھڑیا کر لیندے نے اللہ فرماندے نے او میرے بندے اے دس آ کم تو کیوں کروایا ہے اے کم کیوں کیتا ہے یا کہ گارشاں والے آ ربا میرے دل وچ تیرا ڈر آ گیا اللہ تیرے کولوں ڈر کے اللہ تیرے عذاباں کولوں ڈر کے اللہ تیرے عذاباں دا میرے دل وچ ڈر آ گیا ہے اللہ تیرا خوف آ گیا ہے تا میں ایک کام کروایا ہے تے اللہ فرماندے نے او میرے بندیا اگر تیرے دل وچ ڈر میرا آیا ہے تے آ کم کیتا ہے تے جا پھر میں تیرے رب نے تیری زندگی دے سارے گناہ معاف فرما دیتے نے نبے عبادی انی انا الغفور الرحیم او بندیا رب بڑا ہی مہربان آتے صحیح اللہ دے دیوارے آتے ویکتے صحیح نا رب دے آپ فرماندے نے اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السماوات والارض اعدت للمتقین وسارعوا الى مغفرت من ربکم او میرے بندیو دوڑو جلدی کر لو دوڑو میری مغفرت وال جلدی جلدی میرے کولو بخششاں مانگ لو معافیاں مانگ لو میری مغفرت وال دوڑو تے اس جنت نو حاصل کرنے واسطے فرمایا میرے بندیو جلدی کر لو جس جنت دی چڑائی آسمانوں زمین جتنی ہے فرمایا او عدت للمتقین او جنت میں متقی لوگاں واسطے تیار کر دیتی ہے رب تے آپ کہہ رہے ہیں وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ دوڑو میری مغفرت وال جلدی کر لے او گناہگارا گناہاں تے پکیاں نہ رہی پتہ نہیں کیڑے ویلے زندگی دی تار ٹوٹ جائے کیڑے ویلے زندگی دیاں ساواں مک جان آ رب کنا مہربان اللہ اپنے بندیاں تے کیویں مہربانیاں کر دے بہانے بہانے اللہ تے اپنے بندیاں واسطے مغفرت دے دروازے ہی کھول دیتے نے پاپی جتنا مرضی ہوئے او میرے محبوب نے فرمایا پہلے زمانے دے اندر ایک بندے نے 99 بندے نو قتل کیتا ہے ایک دو بندیاں دا قاتل نہیں 99 بندے نو قتل کرن والا ہے 99 بندہ قتل کیتا تے اجے تک کوئی خوف ہی نہیں آیا قتل کردہ جاندے اللہ دی زمین
زمین اتے اللہ دے بندیاں دا خون بہاندا ہی جا رہا ہے 99 بندہ قتل ہو گیا ہے تے ہن دل وچ میرے رب دا ڈر آ گیا ہے ہن دل اندر اللہ دا خوف پیدا ہو گیا ہے پہلے ماردا رہا ہے ہن اپنا مرنا بھی یاد آ گیا ہے تے گل ہے اگر بندے نو کدی اے نقطہ ذہن وچ آ جائے کہ میں بھی مرنا ہے اوے نہیں میں اندا جنازہ چکیا ہے تے میرا کنے چکنا ہے اے مریا اینو پھٹے تے پایا تے میں بھلا کدوں مرنا ہے مینوں کنے پھٹے تے پانا ہے او اے نہ سمجھیا کر جدوں ایمان تے یقین ہو جائے گا کہ اج میں اینو پھٹے تے پا کے ان دے کپڑے میں پھاڑ کے اتارے نے تے ویلا آن والا مینوں بھی چک کے اس پھٹے تے پان والے تیار نے میرے کپڑے میرا لباس بھی اتارن والے نوجوان تیار کھلوتے نے اگر فکر ہو جائے ایس گل اتے یقین ہو جائے اللہ دی قسم ہے گناہ اگر ہو جائے تے پھر گناہ تے بندہ پکا نہیں رہ سکتا فوراً رب ور رجوع کر دے اپنے گناہ فوراً رب کو لو بخشوا لیندے اور ایک ہوئی تے وجہ آج نوجوان کہہ دیندے نوجوان بھی کہہ دیندے بزرگ دنیا دار بھی کہہ دیندے آج جگ مٹھا دے اگلا کس ڈٹھا اور پاپیا کمیں تو گوارا کرنے اپنے ہتھی قبر وچ پیو نو دفن کر کے پھر بھی آنے آج جگ مٹھا اگلا کس ڈٹھا ماں دا جنازہ آپ پڑھ کے پھر بھی بے نصیب آندے آج جگ مٹھا تے اگلا کس ڈٹھا ماں جمع جوان بھائی نو اپنے کندھیا تے کوٹھی وچوں کڈیا اور ہندیر کوٹھڑی دے اندر سپا دے گھر اندر کیڑے مکوڑے اندے گھر اندر اور طریقی دی قبر اندر اس قبر دے شکنجے دے اندر تو بے نصیبہ اپنے بھائی نو دفن کر کے تے تیری زبان تو جملہ پھر بھی نکل دے آج جگ مٹھا تے اگلا کس ڈٹھا اجے تینوں یقین نہیں آیا تے جدوں موت دا فرشتہ تیرے تے آئے گا تیری روح قبض کر کے تو موت دا جام پیوے گا موت دے تختے چڑھ جائے گا تے تینوں چک کے لے جان والے جدو اس قبر دے شکنجے اندر پہنچانگے ادو تینوں خیال آ جائے گا رب دے قرآن نے تاہید کیا ہے اے بد نصیب جدو عذاب چکھے گا قیامت نو جدو جہنم دی اگ دے مزے چکھے گا جہنم دیاں اگ دیاں لاٹا دے اندر اے بد نصیب جائے گا قبر دے عذاب برداشت کرے گا اس دن کہے گا ربنا ابصرنا ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا آج کئی دکاناں تے بہ گئے گلیاں تے چوکاں تے ویلے بابے بہ گئے جنہاں نو گھروں بھی تکے مل گئے نے اولاداں تکے دے چھڑے نے بیوی بھی تکا دے چھڑے آئے او پاپیا بد نصیبہ اولاد تکا دے دیتا ہی اجے بھی حیا نہیں کردہ شرم نہیں کردہ کہ میں نو تے زندگی اندر جس اولاد نو پالے آئے او نہ بھی تکے دے دیتے او نہیں اللہ دے گھر وال آ جاؤ او نہیں مسجد وال آگے اپنا وقت باقی نماز پڑھ کے گزار لے اللہ دے گھر دے اندر رب دا ذکر کر کے گزار لے نماز پڑھ کے قرآن دی تلاوت کر کے گزار لے اجے بھی دکاناں تے بیٹھ کے لوگاں دیاں چگلیاں کری جانا ہے لوگاں دیاں غیبتاں کر کے اپنی عمر برباد کری جا رہے ہیں لوگاں تے تانو تشنیح کر کے اپنی آخرت تباہ و برباد کرتا جا رہے ہیں حضرات میں دس رہا رب وال آتے صحیح نہ اللہ نے تے میرے تیرے واسطے
اپنی توبہ دا دروازہ کھلیا ہے جدوں دا زمین و آسمان رب نے بنایا ہے توبہ دا دروازہ اللہ نے ادوں دا کھول دیا اللہ کنی کو دیر دروازہ کھلا رہے گا اللہ دے نبی نے فرمایا ہے اے توبہ دا دروازہ اللہ نے اونی دیر اپنے بندیاں واسطے کھلا رکھنا ہے جنی دیر اے مشرق والو سورج چڑھن والا مغرب والو نہ چڑھ جائے جدوں قیامت نو اے سورج مغرب والو چڑھے گا ادو یہ توبہ دا رب دروازہ ہی بند کر دے گا مغرب والو سورج چڑھ گیا ہے ان توبہ دا دروازہ بند ہو گیا ہے ان جویں مرضی کوئی توبہ کرتا رہے اللہ کو لو بخششا مانگدا رہے اللہ نے معاف نہیں جے کرنا ہون ویلے اجے ویلے جننے بھی گناہ ہو گئے نے اس بندے نے 99 بندے نو قتل کر لے آئے دل اندر میرے رب دا خوف آ گیا ہے دل اندر میرے رب دا ڈر آ گیا ہے ایک اللہ والے رہبر دے کول چلا جاندا ہے جا کے کہنے لگیا جناب میرے کولوں غلطیاں بڑیاں ہو گئیاں نے میں 99 بندے نو اپنے اینا ہتھوں نال قتل کر دیتا ہے تے مینوں اے تے دسو نا میرے واسطے بھی کوئی توبہ دا دروازہ ہے وے اللہ مینوں بھی معاف کرے گا کہ نہیں کرے گا اللہ اللہ تے او رہبر کہن لگیا او پاپیا اللہ دی زمین تے 99 بندہ قتل کر کے تے اجے بھی امیدہ لا کے بیٹھا ہے کہ اللہ مینوں معاف کر دے گا بھلا اللہ نے تینوں کیویں معاف کرنا تینوں رب نے معاف نہیں کرنا 99 بندے دا قاتل ہے تے اللہ نے تینوں معاف نہیں کرنا میرے آقا فرماندے نے انہیں تلوار چک لئیے آندہ چلو پھر 100 پورا ہی کر دینا معاف جو نہیں کرنا تے انہیں رب دی رحمتوں اس بندے نو مایوس کر دیتا ہے انہیں تلوار اٹھائی تے اس صوفی نو بھی ماریا اس رہبر دا گلا بھی کٹ دیتا ہے 100 بندے دا قاتل ہو گیا ہے لیکن دل دے اندر اجے بھی رب دا خوف ہے اجے بھی کھٹکا لگیا ہوئے ہے مارے نے میں تے ممیوں دے دربار وچ جانا ہے اتے ایک بیٹھا میں نو پوچھن والا اے دل وچ خیال ہے تے پھر ایک اللہ والے نو جا کے ملدا ہے کہہ لگیا میں 100 بندے دا قاتل تے جناب میں نو کوئی راہ دسیا جائے میرا رب میرے واسطے بھی مغفرت دا دروازہ کھول دے کہ نہیں کھول دا میں نو بھی رب معاف کرے گا کہ نہیں کرے گا او اللہ والا کہن لگیا ہاں ہاں رب تینوں معاف کر دے گا رب تے بڑا مہربان ہے رب تے بڑا غفور الرحیم ہے رب نال اپنا تعلق تے جوڑ ہے رب والا اللہ والا کہہ لگیا انج کر انہیں اس بستی تو فوراً نکل جا اے گناہگاراں دی بستی ہے اس بستی وچوں نکل جا تے فلاں بستی وال چلا جا او تے رب والے رہندے نے نیکوکار لوگ رہندے نے اللہ دی عبادت کرن والے لوگ رہندے نے انہاں وچ چلا جا تے او تے جا کے رب کولوں معافی مانگ لے رب کولوں اپنے گناہاں دی بخشش مانگ لے اللہ تینوں معاف کر دے گا اے بندہ اتھوں چل پیندا سفر کرنا شروع کر دیتا ہے تے دل وچ ارادہ کی ہے میرا رب میرے گناہ معاف کر دے 100 بندے دا قاتل تے آقا فرماندے نے چل پیا چل دیا اجے اگلی بستی وچ نہیں پہنچیا جتھے جانا سی نا نیکوکار لوگاں دے اندر اجے اس بستی وچ نہیں پہنچیا ادھر دا اجے سفر زیادہ رہندا ہے تے اللہ نو منظور اس طرح ہویا اس بندے تے موت دا وقت آ جاندا ہے موت والا فرشتہ
100 بندے دے قاتل دی روح قبض کرن واسطے آ جاندا ہے تے جدوں روح قبض ہون لگی ہے اے بندہ انج ڈگیا تے اپنے سینے تے اگے نو رڑن دی کوشش بے کردا ہے. اللہ اللہ اے گل جدوں خوف آ جائے جدوں دل وچ ڈر آ جائے نا اے بندہ انج ڈگیا تے اپنے سینے وال اگے رڑدا ہے دل وچ کی ہے کہ میں جلدی دے نال موت تو پہلے پہلے اس بستی وچ پہنچ جاواں. ادھر اندی روح قبض ہو گئی ہے آسمان تو رب دی رحمت دے فرشتے بھی آ گئے نے اللہ دے عذاباں دے فرشتے بھی آ گئے نے رحمت والے فرشتے آندے نے اس بندے دی روح سانو پکڑائی جائے اسی اندی روح رب دی جنت وچ لے کے جائیے. کیوں اے سچے دل نال اللہ کولو معافی منگن واسطے آ رہا سی. عذاب والے فرشتے کہندے نے اندی روح سانو پکڑائی جائے اے تے ایڈا پاپی تے گناہگار 100 بندے دا ایک قاتل ہے اندی روح سانو پکڑائی جائے. فرشتے امدہ آپس اندر تکرار شروع ہو جاندا ہے. اللہ رب العالمین نے اپنا فرشتہ بھیجے آئے منصب بنا کے تے رب دے فرشتے ہم جا کے کہہ لگیا اس طرح کرو نا 2 پاسیوں زمین نو ماپ لو جے تے بندے دا صبر اس بستی وال زیادہ ہو گیا ہے جتے معافی دے ارادے واسطے چلے آئے جتے توبہ دے ارادے واسطے چلے آسی اگر ادھر دا سفر اس بندے نے زیادہ کر لے آئے پھر اندی روح رحمت دے فرشتے لے کے چلے جال تے جے ادھر دا سفر اجے نے تھوڑا طے کیتا ہے تے فرمایا پھر اندے عذاب والے فرشتے لو لے کے چلے جال. ہن زمین نو ماپیا جا رہے ہے حقیقت اندر اجے اس بندے نے ادھر دا سفر تھوڑا ہی طے کیتا سی پر رب مہربان ہو گیا ہے رب معاف کرن تے آ گیا ہے جے اے معافی منگن چلے تے رب معاف کرن تے آ گیا ہے. اللہ پاک نے ادھروں زمین نو حکم دے دیتا ہے اے میری یہ زمین ادھروں سنگر جا ادھروں ود جا ادھروں زمین سگڑ جاندی ہے. زمین ماپی گئی ہے ادھر دا سفر رب والو زیادہ ہو جاندا ہے تے اللہ فرماندے نے او میرے رحمت والے او فرشتے ہو اندی روح نو پکڑ کے تے میری جنت وچ لے آؤ. او لوگو رب تے 100 بندے دے قاتل نو معاف کر رہا ہے تے کیوں نہیں اس رب دے بارے تو آندا سچی نیت نال آتے صحیح نہ فرمایا یا ایوہ الذین آمنو توبوا الاللہ توبتا نصوحا عسى ربکم ایو کفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحت الانہار. سبحان اللہ لوگو رب بڑا مہربان جے رب معاف کر کے راضی ہے اپنے بندے نو سزا دے کے میرا رب راضی نہیں جے رب تے اپنے بندے نو معاف کر کے راضی ہے. جدو بندے معافی منگن تے آندا ہے اللہ اس بندے تے انج راضی ہو جاندا ہے انج راضی ہوندا ہے. میرے محبوب نے مثال بیان فرمائی ہے اللہ اس تے کی میں راضی ہوندا ہے. فرمایا جس طرح کوئی بندہ اپنی اونٹنی تے مال سامان رکھیا ہوئے پانی رکھیا ہوئے کھان پین دا سامان رکھیا ہوئے اونٹ لے کے بندہ سفر کردا ہے
اچانک سفر دی اندر جس اونٹنی تے پانی بھی ہے، جس اونٹنی تے کھان پین دا سامان ہے، او اونٹنی سب کچھ لے کے نٹ جاندی ہے، اونٹنی مال سامان لے کے دوڑ جاندی ہے۔ اے بندہ ان پریشان ہو گیا ہے، سفر بھی لمبا ہے، اونٹ بھی نٹ گیا ہے، میں سفر کس طرح کرانگا؟ سفر لمبا ہے، جیڑا کھان پین دا میرا سامان سی وہ بھی اونٹ دے اونٹ لے کے چلا گیا ہے۔ ان بندہ اینا پریشان ہو جاندہ ہے، اپنی زندگی دیاں امیدیں لا دیندہ ہے، آندہ ان میں نہیں بچنا، پانی بھی کوئی نہیں تے کھان واسطے سامان بھی کوئی نہیں، لمبا سفر کرن واسطے سواری بھی نہیں رہ گئی، اپنی زندگی دیاں اے بندہ امیدیں ختم کر دیندہ ہے۔ اللہ دے نبی فرماندے نے اے امیدہ زندگی دیاں مکا گئے، جتھے بیندہ ہے اتھے ہی سو جاندہ ہے، اتھے لیٹ گیا ہے تے لیٹیاں نا انج اچانک اٹھیا ہے، ستا اچانک اٹھیا، اکھ کھل گئی ہے تے ویندہ کی ہے وہ جیڑی سواری نٹ گئی سی، او سامان دی لدی سواری اومئی اندے کول آ جاندی ہے۔ اے تے زندگی دیا امیدہ لا بیٹھا سی، پر اندے اٹھ دیائی او سواری اندے کول آ جاندی ہے۔ انہیں اس بندے نو کنی خوشی ہوئے گی کہ میری سواری بھی آ گئی ہے، میرے کھان پین دا سامان بھی لے آئی ہے۔ کہ اللہ دے نبی فرماندے نے ادو او بندہ انی خوشی وچ آ جائے گا، انی خوشی وچ آئے گا، آکے گا اللہ تو میرا بندہ تے میں تیرا رب، آندے تو میرا بندہ، رب نو کہندہ خوشی وچ تو میرا بندہ تے میں تیرا رب، تو میرا بندہ میں تیرا رب۔ خوشی دے اندر اے جملہ نکل کے آئے کہ میرے آقا فرماندے نے جی میں اے بندہ خوش ہویا ہے اپنی سواری نو پا کے، اللہ ان دے نالوں بھی بہتا اپنے گناہگار بندے نو معاف کر کے راضی ہو جاندہ ہے۔ کوئی آئے تے صحیح رب معاف کرن تے راضی ہے، اور پاپیا رب تینو پکڑن تے راضی نہیں، رب تیرے کیتے گناہوں تے تینو سزا دین تے رب راضی نہیں، رب تے تیرے گناہوں تے معافی دا کلم پھیر تے راضی ہو جاندہ ہے۔ اللہ رب العالمین نے اپنے قرآن اندر اعلان فرما دیتا ہے، اللہ فرمان دینے اور دنیا جہان دے لوگ الا من تابا، الا من تابا وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور رحیم۔ إلا من تاب إلا من تاب وآمن وعمل عملا صالحا، بندیا توبہ کرتے ایمان لیا، ایمان دے نال عمل صالح بھی کر لے، پھر اللہ تیرے نال کنج پیار کرے گا، فرمایا فَأُولَئِکَ یُبَدِّلُ اللَّهُ سَیِّئَاتِہِم حسنات۔ تو جدو توبہ کرنا ہے، ایمان لے آنا ہے تے عمل چنگے کرنا ہے، اللہ تیری توبہ دی وجہ نال او
تیرے کیتے گناہاں نو اللہ نیکیاں وچ تبدیل کر دیندا ہے تو گناہ کیتے معافی مانگنا ہے تیرے گناہاں نو اللہ نیکیاں بنا دیندا ہے تیریاں غلطیاں نو میرا رب نیکیاں بنا دیندا ہے پر اودو جدو بندہ خالص نیت نال اللہ دا ڈر رکھ کے توبہ کر لیندا ہے غلطی ہو جاندی ہے او بندیا بھول ہو جاندی ہے اسی تے غلطی کر کے اوندے تے ڈٹے ہی رہنے ہاں اوندے تے پکے رہنے ہاں تے جیڑا غلطی کر کے پکا روے ڈٹیا روے او دنیا تے بھی پولے کھاندا ہے تے کل بھی پولے کھائے گا ویکھو نا اگر کوئی بندہ باہر نکلے ہے گڈی کار تے سفر کردا ہے اگے اس نو گڈی جا رہی ہے گڈی دے نال ٹکرا گیا ہے یا اور کوئی ایسی غلطی ہو گئی ہے جے تے بندہ جلدی دے نال اپنی غلطی دا اعتراف کر لیندا ہے گڈی والے کار والے نو کہہ دیندا ہے یار میرے کولو غلطی ہو گئی ہے میری گڈی تیری گڈی نال ٹکرا گئی ہے یا میرے کولو فلاں غلم ہو گیا ہے فلاں میرے کولو غلطی ہو گئی ہے تے مینوں معاف کر دے تے بندے دا پتر ہوئے نا تے جدوں اتر کے بندہ آندا بھاویں لکھاں دا نقصان ہو جائے آندا چلو کوئی گل نہیں تو اپنی غلطی دا اعتراف کر لیا تے کوئی گل رب نے ساڈیاں جاناں بچائیاں نے تے جے بندہ گڈی بھی پچھوں مار دا تے اتر کے اوندے نال لڑنا شروع کر دیندا او آندا او پاپیا گناہ تیرا ہے غلطی تیری ہے تے لڑدا میرے نال جا رہا ہے او اپنی غلطی ماندا نہیں اپنی غلطی دا اعتراف ہی نہیں کردا تے جڑے سجے کھبے کھلوتے ہوندے نے او اونوں پولے مارن لگ پیندے نے اونوں چپیٹا مارن لگ پیندے نے او پاپیا نالے جرم کیتا ہی نالے اونوں پیچھوں گڈی مارنا ہے یا فلاں تو حرکت کیتی ہے بجائے کہ اپنی غلطی دا احساس کرے اپنی غلطی دا اعتراف کرے تو اوندے نال آکڑدا جا رہا ہے او دنیا تے آکڑے تے پولے وج دے نے تے جے رب دے سامنے بھی تیری آکڑ اسی طرح گناہ بھی کرے تے گناہ تے آکڑے ہے گناہ بھی کرے تے گناہ تے تو شرمندگی اختیار نہ کرے تے پھر قیامت نو جہنم دا بالن بنن واسطے تیار ہو جا اب ویکھو نا آکڑے شیطان اللہ نے فرمایا اے میرے آدم نو سجدہ کر دے اے ظالم آکڑ گیا میں سجدہ نہیں کرنا آدم نو میں نہیں سجدہ کرنا اے مٹی تو بنے میں آگ دے شولے تو بنیا اے ادنا میں آلہ ہوا میں آلہ ادنا نو سجدہ کر دیوا نہیں ہو سکدا رب دا حکم شیطان نے نہ منیا اللہ نے لعنت دا توق پہنا دیتا اسی تے توتے ناتے نا اسی تے روز ہی رب دا حکم مانیا اور ویرا کدی سوچ تے لیا کر ایک دفعہ رب نے کیا شیطان نو میرے آدم نو سجدہ کر شیطان نے سجدہ نہ کیتا لعنت دا توق پہن گیا میاں ذلیل و خوار ہو گیا میرے رب نے مینوں تانوں 5 وقت نماز دا حکم فرمایا ہے آ میرے بندے فجر دی اذان ہو گئی ہے حیا علی الصلاۃ حیا علی الفلاح دا آواز آ گیا ہے آؤ بندیا فجر ویلے تینوں رب والو آرڈر آیا ہے مسجد وچ آ کے نماز پڑھ لے تو نہ پڑھی تو انکار کر چھڈیا نہ اٹھیا بستر تو ظہر دی نماز دے وقت رب والو تینوں آواز پہ گیا آؤ بندیا ظہر دی نماز دا وقت ہو گیا ہے صدا پہ گیا ہے کم چھڑ دے دکان چھڑ دے تو رب دا حکم نہ منیا نہ دکان چھڑی نہ کاروبار چھڑیا بی بی بہنے نہ تو اپنا کار دا کم کار چھڑیا مجلسہ محفلہ نہ چھڑیا زور دی نماز نہ پڑھی تے رب دا انکار کیتا اللہ دے حکم دا دوسری مرتبہ انکار کر لیا ان تھوڑی دیر بعد عصر دی اذان ہو جاندی ہے رب والو حکم آ گیا میرے بندیا آ مسجد میں جا کے
حکم میرا ہی ستا میرا پہ گیا ہے عصر دی نماز پڑھ لے تیسری مرتبہ رب والو حکم ہویا ہے تو پھر بھی پرواہ نہ کی تھی پھر مغرب دی نماز دا وقت ہویا ہے پھر اذان ہوئی ہے تینوں ستا رب دے کرو پھر وج گیا ہے اللہ دی طرف تینوں آدر دین والا آدر دے رہا ہے مؤذن بولا رہا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح چوتھی مرتبہ بھی پاپیا تو رب دا حکم نہ منیا اللہ دے حکم دا انکار کر دیتا ان عشاء دی نماز دا وقت ہویا ہے پھر آوازہ بہ گیا ہے پنجویں نماز ہن سونا ہی ہن تے ڈر جا ہن تے اپنے دل اندر اللہ دا خوف پیدا کر لے عشاء دی نماز دا وقت ہویا مسجدہ وچوں حی علی الصلاۃ حی علی الفلاح دا آوازہ گونج گیا ہے اللہ دے گھر وال تینوں بلایا جا رہا ہے رب دا حکم تینوں سنایا جا رہا ہے تو 5 دفعہ صبح تو لے کے رات تک تینوں رب وال بلایا گیا شیطان نو ایک دفعہ کیا سی آدم نو سجدہ کر دے اس بدبخت نے انکار کیتا لعنت دا توق پہن گیا ذلیل و خوار ہو گیا تے تینوں تے ہر روز 5 دفعہ پکاریا جا رہا ہے پھر ویک میرا رب ہی مہربان ہے نا او بندیا پھر بھی میرا رب ہی مہربان ہے تیرے دل وچ خیال ہی نہیں آیا کہ عشاء دی اذان ہو گئی ہے عشاء تو بعد میں بستر تے سو جانا ہے کدھر ایسا نہ ہوئے میں بستر تے سونا ہے تے ستا ہی ستا رہ جاواں آندے ہو نا فلانا ستا ہی سو گیا انہوں موقع ہی نہیں ملیا صبح اٹھ کے کوئی گل کرن دا اوے پاپی رب دا باغی بن کے جائے گا اللہ دا نافرمانی بن کے جائے گا بے نمازی دنیا تو جائے گا تے کل اپنے رب نو منہ کیڑا وکھائے گا اپنے رب نو چہرہ کی وکھائے گا کدی تے بہ کے سوچ لیا کر مینوں تینوں رب نے بھیجیا کدے واسطے او کملیا تو رمضان دا نمازی تے بن گیا ہے لیکن 1 مہینے دا نمازی بن کے رمضان چلا گیا عید دا چن چڑھ گیا تو مسجدہ نو خیر باد کر دیتا ادھر عید دا چن چڑھے ہے تے تیری عشاء دی نماز بھی ختم ہو گئی عید دا چن چڑھ گیا ہے مسجدہ نو سلام کر گیا ہے عید دا چن چڑھ گیا ہے تیری ساری نمازیں ہی ختم ہو گئی یاد رکھ لے تو رمضان دے مہینے دے روزے رکھے اگر عید تو بعد نمازاں نہیں پڑھدا تیرے روزے بھی بیکار چلے جان گے رمضان وچ بڑے صدقے دیندا رہیا لیکن رمضان تو بعد نماز ہی نہیں پڑھدا تیرے صدقے خیرات دا ایک کوڈی مول نہیں پائے گا اس واسطے میرے ویرا آ اللہ نو منا لے اللہ دے نبی نے فرمایا بندے کو لو گناہ ہو جائے بندے کو لو غلطی ہو جائے تے اپنے گناہ وقت شرمندہ ہو جائے جلدی نال اٹھے تے اٹھ کے وضو کر لیندے وضو کر کے تے 2 رکعت نفل نیت لوے غلطی ہو گئی ہے بھول ہو گئی ہے گناہ ہو گیا ہے تے اللہ دے نبی فرماندے نے اے بندہ وضو کر لے وضو کر کے نا تے 2 رکعت نفل نیت لے 2 رکعت پڑھ کے تے رب کولو اپنے گناہاں دی معافی مانگ لے تو 2 رکعت پڑھ کے معافی مانگنا ہے اللہ تیرے گناہ نو معاف فرما دے گا اللہ پر جے دل وچ کوئی خیال ہووے دل اندر کوئی خوف آخرت دا ہووے مینوں یاد آئے میرے پاک پیغمبر دے انج تشریف فرمانے ایک بندے کولو غلطی ہو گئی ہے ایک بندے کولو خطا ہو گئی ہے غلطی ہو گئی ہے
تے غلطی تو بعد فوراً ہی ساس ہو گیا ہے، فوراً ہی خوف تے ڈر آ گیا ہے، اللہ دے نبی دے کول آپ آ گیا ہے، دجے کسے نو ان دی غلطی دا پتہ بھی نہیں لگیا، پر اللہ تے جان دا پیا ہے، اللہ دے نبی دے کول آپ آ جاندہ ہے، آگے کہن لگیا محبوبہ میرے کولو غلطی ہو گئی ہے، اللہ دی نافرمانی میرے کول ہو گئی ہے، تے اللہ دے نبی میں نے اس گناہ تو پاک کر دیتا جائے۔ میرے محبوب نے گناہ نہیں پوچھیا، اللہ تے نبی نے غلطی نہیں پوچھی کہ تو گناہ کیڑا کر لیا ہے، کیڑی غلطی تیرے کول ہو گئی ہے، بس ایک ہوئی کہندہ ہے میرے کولو گناہ ہو گیا ہے تے میں نے اس گناہ تو پاک کر دیتا جائے۔ اللہ دے نبی بیٹھے نے تے تھوڑی دیر گزر جاندی ہے، نماز دا وقت ہو گیا ہے، پاک پیغمبر نے نماز پڑھائی ہے، نماز سے آپا بھی پڑھی ہے، اے بندہ بھی جنہیں کولوں خطا تے گناہ ہو گیا ہے، انہیں میرے آقا تے نال نماز پڑھ لی ہے۔ اے ایمان والے، اے ایمان دی نشانی ہے، نماز پڑھ بھی لئی ہے پر ڈر نہ لگے ہے، گھبراہٹ نہیں لگی ہوئی ہے، نماز تو بعد پھر آندا ہے محبوبہ غلطی ہوئی ہے، میں نو غلطی تو پاک کر دیتا جائے۔ تے میرے آقا فرما دینے اوے آنے والے تے دس ساڑھے نال نماز پڑھی ہے کہ نہیں پڑھی؟ آندہ ہے اللہ تے نبی جی نماز تے میں تو آٹے نال ادا کی تھی ہے۔ تے میرے آقا فرما دینے تو نماز پڑھی ہے تے اللہ دا حکم میرے تے نازل ہو گیا ہے، اللہ دا حکم آ گیا ہے، ان الحسنات یذہبن السیئات، اللہ نیکیاں نال برائیاں مٹا دیندا ہے۔ اوے آنے والے آ تو گناہ کر لے آئے، غلطی ہو گئی ہے، نماز تو پڑھی ہے، اللہ نے تیرے گناہ نو ہی معاف کر دیتا ہے، اللہ نے تیری غلطی تے ہی معافی دا کلم پھیر دیتا ہے، غلطی ہوئی ہے رب معاف بھی کر دیتا ہے تے تجھے نو پتہ لگن بھی نہیں دیتا۔ اے رب مہربان نبے عبادی انی انا الغفور الرحیم، میرے تے تو آڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک عورت آ گئی ہے، ایک بی بی آ گئی ہے، ان دے کول غلطی ہو گئی ہے، گناہ ہو گیا ہے، تے اللہ دے نبی نو آپ ہی آ کے کہہ لگی محبوبہ میرے کولو بھول ہو گئی ہے، میرے کولو غلطی ہو گئی ہے، میں زنا کر بیٹھیا، اللہ دے نبی میں زنا کر بیٹھیا تے میرے پیٹ وچ بچہ بھی آ گیا ہے، اللہ دے نبی میں نو ڈر لگدا ہے، اللہ دا خوف آ رہا ہے کدھر انج موت آئے تے میں اپنے رب نو کی منہ وکھاواں گی، محبوبہ میں نو پتھر مار کے ماریا جائے، میں نو رجم کیتا جائے، سزا دیتی جائے، تے اللہ دے نبی فرماندے نے بی بی میں نو تے دسنا گناہ تو کیتا ہے، زنا تو کیتا ہے، تے جیڑا بچہ تیرے پیٹ وچ آ گیا ہے اس بچے دا کی گناہ ہے؟ رب رحمت للعالمین ہے تے میرا نبی بھی تے رحمت للعالمین۔ اللہ دے نبی فرماندے نے بی بی اپنے گھر چلی جا تے جدو بچہ پیدا ہو جائے گا ادو میرے دروازے تے آنا، ان او تے بی بی جان دیئے ان دیا راتاں کیویں پہ گزر دیا نے، ان دے دن کیویں پہ گزر دینے، ڈر دی جان دیئے کہ اسے حالت وچ میرے تے موت ہی نہ آ جائے۔ آخر بچہ پیدا ہو جاندہ ہے، بچہ چکیا تے میرے پیغمبر دے دربار وچ آ جاندی ہے،
آندی اللہ دے نبی ان تے بچہ پیدا ہو گیا ہے، آ میرا بچہ ہے، آقا مینوں ہن گناہاں تو پاک کر دیتا جائے، اللہ دے نبی مینوں میرے گناہ دی سزا دیتی جائے۔ تے میرے آقا فرماندے نے بی بی گناہ تو کیتا ہے، اس بچے دا کی جرم ہے، تو ایندی ماں ہے، اگر تینوں رجم کیتا گیا، تینوں ماریا گیا، تے اس معصوم بچے نو کون پالے گا؟ جا جا کے بچے نو دودھ پلا، جدو اے تیرا بچہ کھانا کھان لگ پوے گا ادو میرے کو لانا۔ بی بی روندی پھر چلی جاندی ہے، دل وچ خوف بڑا ہے، دل وچ ڈر بڑا ہے، کدھرے اس حالت وچ موت نہ آ جاوے، اگر میں اس حالت وچ مر گئی تے اپنے رب نو کی منہ بکھاواں گی۔ ماں نے کوشش کی ہے، کوشش کر کے چھوٹے جائے 6 مہینے تو پہلے ہی بچے نو ماں نے روٹی کھوان دی عادت پا دیتی ہے تاکہ میں گناہ تو پاک ہو جاوا، میں غلطی تو پاک ہو جاوا۔ چھوٹا جیا بچہ ہے، انہوں روٹی کھان دی ماں نے عادت پائی، انج روٹی دا لقمہ ٹکڑا دے کے تے میرے محبوب کل پھر آ جاندی ہے، آندی ہے محبوبہ ہن مینوں پاک کیتا جائے، ہن تے میرا بچہ روٹی کھان لگ پیا ہے، اللہ دے رسول ہن تے میرا بچہ کھانا کھان لگ پیا ہے۔ تے میرے آقا فرماندے نے میرے صحابہ، میرے صحابہ اس بی بی کو لو بچہ پکڑ لو، بچہ پکڑیا جاندا ہے تے آقا فرماندے نے ان دے جسم تے کپڑے مضبوطی نال بن دیتے جان، مضبوطی نال کپڑیاں نو بن دیتا جاندا ہے۔ فرمایا نو لے جاؤ تے جا کے پتھر مار مار کے نو سنسار کر دیتا جائے۔ صحابہ لے گئے نے پتھر مار لگ بینے، پتھر مار لگ بینے، اوے دنیا دی تکلیف برداشت کر لئیے، آخرت دی تکلیف برداشت نہیں ہو سکتی۔ حالانکہ کسے تجھے بندے نو پتہ ہی کوئی نہیں، پر بی بی دا ایمان ہے، جے کسے نو نہیں پتا تے میرا رب تے میں نو ویندا پیا ہے، کل رب دے دربار وچ پکڑ ہو جائے تے کدھرے ہمیشہ واسطے میں جہنم دی اگ دا بالن ہی نہ بن جاوا، اج بچ جاوا گی تے کل جہنم میں جا کے سپا تے تھومیاں دے حوالے ہو جاوا گی۔ اج میرا جسم اگر نہ پتھروں تو بچ جاوے گا تے کل قیامت والے دل اے جسم جہنم دی اگ جلا کے رکھ دے وے گی۔ میرے پیغمبر دے صحابہ انج پتھر مار دے پینے، پتھر مار دیا۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ نے ایک اونٹ دی ہڈی چکی ہے تے غصے دے نال بی بی نو اونٹ دی ہڈی ماری ہے، اونٹ دی ہڈی وجی ہے تے خون دا فوارا چھٹے ہے، پیارے خالد دے کپڑیاں تے پہ جاندا ہے۔ جدو اس بی بی دا خون حضرت خالد دے کپڑیاں تے پیا تے کہن لگے او بدکار بی بی ہے، گناہگار بی بی ہے، مردی ہوئی میرے کپڑے بھی پلید کر کے چلی گئی ہے۔ ان دیاں بولیاں پیارے صحابی دیاں بولیاں میرے پیغمبر تک پہنچ جا دیا نے کہ میرے آقا نے فرمایا او خالد تو کی کہہ دیتا ہے، اجے بھی انو پلید کہہ رہا ہے، اجے بھی انو زانیہ کہہ رہا ہے، جیری اللہ تو ڈر کے اپنا جسم ٹکوا لیا ہے، اللہ دے خوف تے اللہ دے ڈر تو قیامت دے دن دے عذابہ تو ڈر گئے، جنہیں اپنا جسم چھلنی کروا رہا ہے، موت نو قبول کر لیا ہے، تو انو اجے بھی بدکار کہہ رہا ہے۔ میرے محبوب نے فرمایا اے میرے خالد اس بی بی دی اللہ نے اینی توبہ قبول کیتی ہے، اللہ نے انو انج معاف کر دیتا ہے۔ اگر مدینے دے سارے گناہگاراں تے اس عورت دی کلی توبہ نو تقسیم کیتا جائے تے ان دی توبہ دی وجہ نال اللہ سارے مدینے والیاں نو معاف کر دے وے۔
اللہ اللہ آئے تے صحیح نہ دل وچ فکر دے پیدا کر دل دے اندر شرمندگی دے لیا تاہی اللہ فرمان دے یا ایو الذین آمنوا توبوا الاللہ توبتا نصوحا توبہ کرنی ہے تے خالص توبہ کرنی ہے پھر مزہ ویگ جدو اللہ دے دربار دے خالص توبہ کرے گا تے میرا رب پھر تیرے گناہوں تے معافی دا کرم پھر دے گا اللہ تے آپ آندے نے او میرے بندیا مینوں فکر ہی کوئی نہیں مینوں فکر ہی کوئی نہیں تیرے گناہ جننے بھی ہول تیریاں غلطیاں جنیاں بھی ہول آتے صحیح اور تیرا ایمان تے بن جائے اتے کوئی بیٹھا ہے مینوں بھیجن والا تے مینوں دوبارہ لہان والا میرے آقا نا اکثر صحابہ دے اندر اور پہلے زمانے دا ایک نوجوان کفل نامی میرے محبوب صحابہ فرماتے نے اکثر اللہ دے رسول اس جوان دا تذکرہ کر دے اس گناہگار دا محبوب اثر تذکرہ کریا کر دے ایک کفل نامی نوجوان تمہیں ذرا کان لا کے سن لے غافل ہو کے زندگی نہ بسر کرنا ایک کفل نوجوان ہے ان دی ساری زندگی گناہوں وچ گزر گئی اللہ دیاں نافرمانیاں اللہ دیاں بغاوتاں دے اندر کفل اپنی زندگی گزار رہا ہے ایک دن ایسا ہویا ایک عورت آئی ایک بی بی ایم دے دروازے تے آئی ہے تے آکے کہہ لگی وے کفل نوجوانا مینوں کچھ پیسے ہی دے دے کچھ دینار دے دے بی بی آدھی ہے مینوں چند دینار دے دے 60 دینار دا مطالبہ کیتا ہے وے کفل میرے گھر دے حالات ایسے ہو گئے دعا کر جڑ اللہ کسے نو انج دی غربت بھی نہ پا دے ایسی غربت دنیا تے نہ آئے کہ جس غربت دی وجہ نال ماواں بچے ہی پانیاں وچ سٹ دے اللہ ایسی غربت تو تنگ آ کے کسے تے ایسی غربت نہ آ جائے کہ جس غربت دی وجہ نال اپنی عزت بھی لٹان واسطے تیار ہو جائے اللہ میری توبہ اللہ میری توبہ اے بی بی بڑی پریشان ہو گئی ہے اور میرے ابیرہ بعض دفعہ ایویں آوازاں بندہ کس دیندا ہے تینوں کی پتہ ہے اگر کوئی کسے دے گھر جا کے پرولی پھیر رہی ہے ان دے وال نظر نہ چکیا کر انگلی دے اشارے نہ کیتا کر ان دی ذات تے الزام نہ لگایا کر ویرا تینوں کی پتہ ہے او بی بی او میری پہل اپنے کرو قدم کٹ کے تے دوسرے دے گھر کنا مجبور ہو کے گئی ہے کندہ دل کرد ہے اپنا گھر چھڑ کے تے دوجے دے گھر جا کے پرولیاں پھیرے کندہ دل کرد ہے اپنا گھر چھڑ کے تے دوجے دے گھر جا کے کپڑے دھوے تانے برداشت کرے میں برداشت کرے پتہ نہیں کنیاں مجبوریاں لگ گئی ہمیں کوئی بیوہ ہو گئی ہے تے بچی ہم پالن واسطے یتیم بچی ہم دی پرورش کرن واسطے اس بی بی لوکاں دی نکرانی بن گئی ہے لوکاں دی خدمتہ کر کے اپنے یتیمہ دے کھان دا انتظام پہ کر دی ہے اگر کوئی باحیا با پرد ہو کے حضرات کسے دے گھر جا کے کام کر دی ہے اندے تے آوازہ نہ گسیا کر کسے دی بیٹی تے ایویں آواز نہ گسیا کر کسے دی بہن دے گز لمبی زبان نہ کھچ لیا کر کسے دی بیٹی تے ایویں آواز نہ گسیا کر اللہ تو ڈریا کر رب دا خوف دل وچ لے آندا کر اے بی بی کی فرق لائی ہے پتہ نہیں کنی مجبور ہو گئی ہے کنیاں مجبوریاں لہکو گئیاں نے آندھی ہے وے کی فل مینوں 60 دینار دے دے میرے گھر دا گزارا نہیں چلدا میرے گھر دا نظام نہیں چلدا تے کی فل کہہ لگی بی بی میں تینوں 60 دینار دے دیواں گا
لیکن میری شرط ہے پہلے میرے نال برائی کر لے. اللہ میری توبہ, اللہ میری توبہ. آندا بی بی پیسے دے دیواں گا, 60 دینار دے دیواں گا, لیکن میرے نال زنا کر بدکاری کر لے. اللہ بی بی کنی مجبور ہو گئی ہے بھی بڑی پاک دامن بڑی با حیا ہے, مجبور ہو گئی ہے, آمادہ ہو گئی ہے, اپنا جسم بیچ کرن تے آمادہ ہو گئی ہے, تے جسم بیچ کر دین دی ہے. آندھی اللہ والے کفل چلو میں 60 دینار دے دے. ایک کفل نوجوان اس بی بی نو کمرے وچ لے گیا ہے, دروازے سارے بند کر دیتے ہیں, تے کفل بی بی دے کول بیٹھا ہے برائی دے ارادے تے اپنا ہاتھ اگے کیتا ہے تے کی ویندا ہے. بی بی دا جسم تھر تھر کمبدا جا رہا ہے, انج پھڑکدا پیا ہے جسم جویں مرغی دا دورہ پہ جاندا ہے. جسم تڑپدا پیا ہے, کیوں تڑپیا؟ اللہ دے ڈر دی وجہ تو. بی بی پہلے اے سوچیا کر میری بیٹی اپنے ذہن اندر میرا پیغام بٹھا کے لے جا, اپنے ذہن اندر حیا پیدا کر اپنے باپ دی, حیا پیدا کر اپنی ماں دی, حیا پیدا کر اپنے بھائی دی, حیا پیدا کر اپنے عرش والے رب دی. اگر تیری ماں نے تیرے باپ نے تینوں مدرسے بھیجیا, کالج بھیجیا ہے, تیری ماں نے تینوں سکول بھیجیا ہے, اللہ دے سپرد کر کے بھیجیا ہے. میری بہن میری بیٹی تو کالج پہنچی ہے, اے سمجھی میرا باپ گھر نہیں بیٹھا, میرا باپ میرے پیچھے پیچھے آ رہا ہے. میں کالج بیٹھی ہے تے میرا باپ میرے کندھے دے کول بیٹھا ہے. آئے تیرے دل وچ باپ دی حیا ہوئے تے تو سونے تو سونا جوان بھی تیری اکھاں دے سامنے ہوئے تے تو سونے جوان دے چہرے تے تھکن واسطے کدے تیار نہ ہوئے. اگر تیرے اندر غیرت, تیرے اندر حیا تیرے باپ دی تیری ماں دی ہوئے, کدی ویکھیا ہی میری بہن میری ماں میری بیٹی باپ دا لگ کبا ہویا ہوندا ہے, باپ کو ٹریا نہیں جاندا, باپ نے ہاتھ وچ ڈگوری پکڑی ہوندی ہے. میری بہن تیرا محافظ تیرا ابو بن کے نال نال جاندا ہے. اگے اگے بیٹی جا رہی ہے, پیچھے پیچھے بڈھا باپ اپنے پیر کچھیٹدا جا رہا ہے. لگ کبائے صبح بھی تین جاندا ہے, صبح بھی ڈپٹی دیتی, دوپہری بھی بیٹی نو لے کے آ جاندا ہے. میری بہن جے کدی تنہا کلی بھی جانا پہ جائے, اے سمجھیا کر میرا باپ گھر نہیں بیٹھا, میرا باپ میرے قدم تے قدم پیچھے پیچھے رکھ کے آ رہا ہے. باپ دی عزت دی لاج رکھنا, باپ دی حیا دا خیال رکھنا, ماں دی عزت دا خیال رکھنا. حضرات میرے بھائی میں دس ریاضہ, اے بی بی بیچاری پھڑکن لگ پئی ہے, جسم تڑپن لگ پیا ہے, خوف زد ہو گئی ہے. انج پسینے تے جسم تے پسینہ ہی پسینہ, جسم تے پانی پانی چل گیا ہے. کبل رک گیا, نوجوان رک گیا. اج رات کی فردی قسمت والی رات بنن لگی ہے. اور لوگوں بعض دفعہ ساری زندگی بندہ واز سندا ہے, جلسے سندا ہے, ساری زندگی درس سندا ہے, لمبے لمبے سفر کر کے 5-5 گھنٹے مولویاں کاریاں دیاں تقریراں سندا ہے, لیکن اثر نہیں ہوندا. جدو رب والو ہدایت دا دروازہ کھل جائے, اللہ دی رحمت دا نزول ہو جائے, تے پھر اللہ دی قسم ہے ایک بول بھی بندے دی زندگی دی کایا بدل دیندا ہے. اے بدلن لگی ہے کایا. بی بی دے جسم تو پسینہ آیا تے کبل رک گیا ہے, رک کے کہن لگیا بی بی مینوں ایک گل تے دس دے, تو تڑپ رہی ہے, تیرا جسم پھڑکدا پیا ہے, دروازے سارے بند کیتے, تیرے دل وچ خیال ہوئے گا شاید جو میں حرکت کرن لگیا کسے نوں پتہ ہی نہ لگ جائے, تے اے خوف کڈ دے, دروازے بند نے کسے نوں پتہ نہیں چل سکدا. تے بی بی رو پیندی ہے, اکھاں وچوں آنسو نکل گئے, تے کہہ لگی وے کفل جے سارے جگ تو چھپ جاواں گی, سارے جہان کولوں
तू भी छुप गया ते मैं भी छुप गई। वे किवल सारे जहान कोलो ते छुप जावांगे, पर जहाना दे रब कोलो किवें छुपागे। वे किवल मैनू तड़फाया ते आखरत दे फिकर ने तड़पाया है। अल्लाह ने साडे ते आ कम हराम कर दिता है। वे किवल हुण वाज कर लग पई है, हुण बीबी समझा लग पई है। अल्लाह साडियां मावां भैणां नू इंज दी समझ अता फरमा दे। समझान लग पई है, आंदी है वे किवल ऐ ते चंद करी दा सकूल, हमेशा जहन्नम दी अग दा बालन बन जावांगे। ऐस जिस्म नू अज तक किसे गैर मारम दा हथ नहीं लगिया, अज मैं मजबूर हो के आ गई आ। वे किफल अल्लाह कोलो डर जा, वे किफल अल्लाह दे अजाबा कोलो डर जा। किफल हाथ पिछे कीता ते इस औरत नू मुआफ कर देता, 60 दिनार देंदा है ते नाल कह लग्या बीबी तू गुनाह कीता नहीं ते इन्नी डरनी पई है ते मैं पापी सारी जिंदगी इन्हां गुनाहां विच गुजार छड्डे ने। वेनी पई है जिवें मेरा चेहरा काला हो गया है, मेरा ते अंदर भी इंज काला हो गया है ते अमलनामा भी काला हो गया। बीबी मेरा की बनेगा? बीबी समझदार है, कह लगी वे किवल अल्लाह नू मना ले, अल्लाह कोलो सच्चे दिल नाल मुआफी मंगल है। रब बड़ा ही गफूर रहीम है। बीबी तुर जाती है, 60 दिनार ले बीबी अपने घर चली गई है और किस्मत जाग पई है किफल दी। बीबी घर तुर गई, किफल अपने हाथ रब अगे चुक लैने, अखां विचों आंसू डिगन लग पे। नाले किफल मुआफी मंगदा जांदा है, नाले रोंदा जांदा है, नाले मुआफी मंगदा जांदा है। दिल विच खौफ आया है मेरे अल्लाह दा, दिल विच डर आ गया है मेरे अल्लाह दा। किफल डरदा डरदा मुआफी मंगदा पिया है ते नाल मौत दा फरिश्ता भी आ जांदा है। माफी मंगदे किफल दी रूह परवाज हो जाती है। जदों मौत आ गई ते अल्लाह दी तरफों ना ए किफल दे दरवाजे ते लिख दिता जाता है इन्नल्लाह कद गफर लिल किफल। मैं रब ने किफल नू माफ कर छड़िया, मैं रब ने किफल नू माफ कर दिता है। रात किफल फौत होया, सुबह चर्चा हो गया, पता ही ना गुजरावालिया महल्ले अंदर बस्ती अंदर अगर कोई बुरा जानी बदकार बंदा मर जाए लोग बड़े खुश होंदे ने, आंदे ने यार चंगा होया मर गया, लानती मर गया, इहदे कोलों साडी बेटी दी इज्जत महफूज नहीं, साडी मां भैन दी इज्जत महफूज नहीं, चंगा होया मर गया है। जदों किफल मर गया लोग आंदे ने चंगा होया है, किफल मर गया है, साडियां बेटियां दियां इज्जत महफूज हो जाणगियां। लोग आंदे ने वेखिए उस किफल दी शक्ल ते वेखिए मरण तो बाद उनकी हालत की बन गई है, मरण तो बाद उनकी शक्ल बदली है कि नहीं बदली। लोग आ रहे ने इबरत वास्ते, किफल दा चेहरा वेखन वास्ते। अल्लाह मैं तेरियां रहमतां तो सदके जावा, मैं तेरी गफूर रहीमी तो कुर्बान जावा। जेड़ा आए उन्हें किफल दे दरवाजे ते लिखिया वेखिया इन्नल्लाह कद गफर लिल किफल, कि मैं रब ने किफल नू माफ कर दिता है। आपस में कहते ने यार ऐ किन्ने लिख छड़िया, एडा पापी एडा गुनाहगार इहदे दरवाजे ते किन्ने लिख दिता है। ओ बीबी नू भी पता लग्या है किफल ते मर गया है, किफल फौत हो गया है। बीबी भी आई ते आके कह लगी लोगो किफल नू मलामत ना करिया जे, किफल नू बंदा ना बोलो। अज किफल ने अपने रब नू रात राजी कर लिया है, किफल ने रब नू मना लिया है। अज रात किफल अल्लाह को डर गया है, अल्लाह को माफिया मंग लिया ने। किफल नू अर्श वाले रब ने माफ कर दिता है। नब्बे बादी अन्नी अनल गफूर रहीम।
اللہ فرماتے ہیں قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم او میرے بندیوں جنہ کو لو بول کے غلطی ہو گئی ہے ندانی اندر خطا ہو گئی نے لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت تو نا امید نہ ہویا جے او گناہ کارو رب دی رحمت تو نا امید نہ ہوئی بے نمازیا لا تقنطوا من رحمت اللہ رب دی رحمت تو نا امید نہ ہو آؤ سچے دل نال معافی مانگ آج تو بات نمازی بن جا رب تیریاں پچھلیاں معاف کر دے گا او پاپیا زمین تو لے کے آسمان جننے گناہاں دے ٹھیر بھی لے کے آ جائے رب دی رحمت تو مایوس نہ ہوئی اللہ دی رحمت نو سمجھ لے اللہ معاف کر دے گا معافی مانگ دنیا دے اندر کدھرے گناہاں دی دل دل وچ موت نہ آ جائے اللہ معاف کر کے راضی ہے اللہ بندیاں نو اپنے پیارے ہمنو لوگوں رب معاف کر کے راضی ہے کوئی معافی منگن والا تے ہوئے کوئی گناہ بخشوان والا تے ہوئے اور اے بھی نہیں کہ اچھی اچھی روئے تے رب پھر معاف کر دے اچھی اچھی ٹھائی مارے رب پھر معاف کر دے نہ جدو رب معاف کرن تے آئے خدا دی قسمیں بیٹھے تیرے دل دی تار عرش والے نال جڑ جائے ایک سیکنڈ تو پہلے اللہ زندگی دے گناہ معاف فرما دیتا موسیٰ علیہ السلام دا دور ہے قید سالی پہ گئی ہن بھی بارشاں بند ہو گئی ساڈے عملہ دی وجہ نال ساڈے گناہاں دی وجہ نال نہ سمجھیے تے نہ سمجھیے ساڈی مرضی جناب موسیٰ علیہ السلام دا دور ہے بارش بند ہوگی قید سالی پہ گئی نبی رب دے ترلے کر رہے اللہ رحمت دی بارش پا دے اللہ تیری مخلوق تڑف رہی ہے اللہ انسان حیوان تڑف رہنے اللہ فرمان دینے میرے موسیٰ لوگ بار گئے بارش منگن واسطے سارے لوگ رب دے ترلے کر دے پہنے اللہ بارش نازل کر دے نبی بھی بارش مانگ رہے نبی دے امتی بھی بارش مانگ رہنے تے اللہ ذوالجلال فرمان دینے اے میرے موسیٰ نبی جی اللہ جی بارش میں انہی دیر نہیں پاواں گا جیڑا مجمع لے کے آئے ہیں لوگ لے کے آئے ہیں اس مجمع اندر ایک بڑا پاپی ایک گناہگار 40 سال میریاں بغاوتہ نافرمانیاں غلطیاں کرن والا اس مجمع اندر بیٹھا ہے جنی درون نکل نہ جائے گا میں رب رحمت دی بارش ہی نہیں پاواں گا اللہ دے نبی پریشان ہو گئے موسیٰ علیہ السلام یہ دے اندر کھڑے ہو کے کہنے لگے اور یار کون ایتا گناہگار اللہ دا باغی تے نافرمان ہے جن دی وجہ تو بارش ہی بند ہو گئی ہے چرندے پرندے طرف رہنے او بندہ مجمع وچوں نکل جائے مجمع وچوں چلا جائے لوگوں جڑے گناہ میں کرنا مینوں میرے گناہاں دا پتہ ہے میریاں غلطیاں دا مینوں پتہ ہے جڑے گناہ تیرے کولوں سرزد ہوندے نے باویں چھپ کے کرنا تینوں تیریاں غلطیاں تیریاں کرتوتاں دا پتہ ہے میں آ گناہ رات نو کیتا ہے آ گناہ دن ویلے کیتا ہے پر اگر کوئی بندہ کوئی تھے مجمع دے اندر آ کے او فلا گناہگار بندہ پاپی جے رہے او مجمع وچوں نکلے پر کوئی نکلن واسطے تیار تے نہیں ہوئے گا اللہ دے نبی کھلو گئے موسیٰ علیہ السلام آمدے نے اور یار جن نے گناہ کیتا ہے رب نو ناراض کر لیا ہے او نکل جائے مجمع
مجمع وچوں تاکہ رب دی رحمت برس جائے، بارش نازل ہو جائے۔ اٹھیا کوئی نہیں، مجمع وچوں کوئی نہیں اٹھیا۔ وہ گناہگار بندہ، خطاکار بندہ، انہیں سمجھیا میں ہی پاپی، میں ہی گناہگار ہاں، میں ہی گناہ کیتا ہے۔ اگر میں نہیں اٹھدا تے رب اپنے نبی نو دس بھی دے گا۔ دل دے اندر انہوں ڈردا روندا بھی نہیں، مجمع وچ بیٹھا ہے، آندا جے میں رو پیا ہن اس موقع تے نال دا کہے گا آئی پاپی گناہگار ہے جن دی وجہ تو بارش بند ہے تے رب ناراض ہے۔ اور روندا بھی نہیں، آنسو بہاندا بھی نہیں، زبانوں کچھ بولتا بھی نہیں۔ ہائے ہائے، اور رب کتنا مہربان اپنے بندیاں تے، رب کتنا غفور الرحیم ہے۔ بیٹھا مجمع دے اندر، ان بولدا نہیں، ان روندا نہیں، اپنے دل دی تار دل والے رب نال جوڑ چھڈیے۔ دل دی تار دل والے رب نال جوڑ کے دل اندر کہندا ہے اللہ غلطی ہو گئی، لمبی عمر، اللہ تیری بغاوت تیری نافرمانی وچ میں گزار چھڈی ہے، اللہ اج معاف کر دے، اللہ مینوں اج معاف کر دے، میرا پکا وعدہ یقینی اج تو بعد میں تیری نافرمانی نہیں کراں گا، اللہ میں تیری بغاوت تیری حکماں دی عدولی نہیں کراں گا۔ دل وچ بندہ اے پاپی گناہگار جن دی وجہ تو بارش بند ہے، دل اندر اپنے رب نو پکاردا پیا ہے۔ اجے چند گھڑیاں نے اٹھیا کوئی نہیں تے اللہ نے رحمت دی بارش نازل کر دیتی ہے، بارش برسن لگ پئی۔ اللہ دے نبی حیران ہو گئے، آندے نے اللہ، جناب موسیٰ علیہ السلام آندے نے اللہ بندہ گیا کوئی نہیں، بارش وس گئی ہے۔ اللہ تو تے اندازے او پاپی مینوں ناراض کرن والا بندہ جائے تے بارش پاوا، یا اللہ بندہ گیا کوئی نہیں، بارش وس گئی ہے۔ تے اللہ فرماندے نے اے میرے موسیٰ نبی اس بندے نے ایتھے بیٹھیا میرے نال صلح کر لئی ہے، ایتھے بیٹھیا میرے نال میرے بندے نے صلح کر لئی ہے۔ تے موسیٰ علیہ السلام آندے نے یا اللہ جڑے تیرے بندے تیرے نال صلح کر لئی ہے، اللہ او بندہ ہی دس دے، او بندہ ہی دس دے، نبی آندا ہے اللہ او بندہ ہی دس دے، او بندے دی شکل ہی دکھا دے، اللہ جن نے بیٹھیا تیرے نال صلح کر لئی ہے۔ او لوگو گناہگارو، رب کتنا مہربان اپنے بندیاں تے، اے گناہگار ہی گناہگار، اللہ فرماتے ہیں میرے نبی کی کہنے ہن میرا بنے ہے، جدو میرا نہیں سی میری بغاوت میری نافرمانی میری زمین تے کردہ رہے ہے، میں تے او دو لوگاں دے سامنے نو ظاہر نہ کیتا، اینو بدنام نہ کیتا۔ فرمایا موسیٰ جدو میرا نہیں سی بنیا میں تے ان دی زندگی تے او دو پردے پا دیتے، ہن میرا بن گیا ہے، میں اپنے نو دجے دے سامنے شرمندہ کی میں کر دے وا۔ لوگوں رب تے ہے وے کوئی آئے تے صحیح او تے آپ آوازہ ماردا ہے، آ گناہگار میرے بندے میرے در تے آ جا، معافی مانگتے صحیح نہ، پھر مومن ڈالتے پیار ہی وکھرا ہے۔ میرے محبوب نے فرمایا قیامت دا دن ہوئے گا، مومن بندہ ہے گناہ ہر کولو ہو جاندہ ہے، گناہ کوئی توتا ناتا نہیں دے، مت کوئی سمجھے میں تجھتا لمبیاں پڑھنا، میں 5 نمازہ ستھنا چک کے پڑھنا، مینوں کی لوڑے میں تے گناہ کیتا ہی نہیں، تینوں کی پتا تو کتے کو گناہ کر بیٹھا ہوئے گا۔ بعض دفعہ گناہ کردہ احساس نہیں ہوندا، جیڑا نمازی ہے انہوں احساس ہی نہیں ہوندا، وہ ایسے ہی فکر بیچے میں نماز پڑھنا، میں تہجدہ پڑھنا، میں تے جناب امام دے پچھے
پیچھے ہڈیاں چک کے آمین کہنا میں بھلا کیڑا کوئی گناہ کیتا ہے نہ غلطیاں ہو جاندیاں نے گناہ ہو جاندے ہر وقت اپنے آپ نو گناہگار ہی سمجھیا کر اپنے آپ نو غلطی دا پتلا سمجھیا کر محبوب نے فرمایا مومن ہے قیامت دا دن ہوئے گا اللہ انہوں آواز دے کے عدالت دی کرسی تے رب بیٹھا ہے لوگوں دن بڑا اوکھا دن ہونا جے اس دن تے نبیاں دا دل بھی نبیاں دی جان اپنی مٹھی وچ ہوئے گی آج پتہ نہیں سانے نال کی بندا ہے اتنا کبراہٹ اتنا اوکھا دن ہوئے گا اللہ اپنی کرسی عدالت تے بیٹھا ہے مومن نو بلا کے نا تے رب العالمین اپنے کول بٹھائے گا سبحان اللہ سبحان اللہ اللہ یارو کتنا مہربان اجے بھی کوئی اپنا دنیا تے اینا گناہاں دی دل دل وچ قبر وچ جائے تے ان دی بد نصیبی ہے رب العالمین نا انج اس مومن نو کول بلا کے تے اپنی رحمت دی چادر ان دے اتے پا دے گا سبحان اللہ چادر رحمت دی پا کے انہوں ٹھک کے نا اللہ قریب کر کے تے انہوں فرمان گیا میرے بندیا دنیا میں چاہ گناہ کیتا سہیا وہ آکھے گا یا اللہ ہو گیا اللہ میرے کو بھول ہو گئی اللہ کہیں گے آ گناہ کیتا صحیح آکھے یا اللہ ہو گیا اللہ فرمان گیا غلطی کیتی ہے آکھے گا یا اللہ ہوگی جدو ساریاں غلطیاں دا رب اگے اعتراف کر لے گا نا تے پھر وہ سمجھے گا بس میں ہن ہلاک ہو گیا میں برباد ہو گیا ساریاں غلطیاں میں رب کے سامنے اعتراف کر لیا انہیں جرم کیتے نے تے رب العالمین سارے جرم پوچھ کے گناہ پوچھ کے تے پھر اللہ فرمان گے او میرے مومن بندے تو اقرار کر لیا ہے تو دنیا تے گناہ کیتے سن میں دنیا تے پردہ پایا آج بھی میں پردہ پا کے جا میری رحمت نال میری جنت وچ داخل ہو جائے او مومنہ میری رحمت نال میری جنت دیاں بہارا حاصل کر لے حضرات رب بہانے بہانے اپنے بندیاں نو معاف کرن دے ارادے اندر ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک شخص جا رہا ہے رستے دے اندر ایک ٹہنی دیکھی کنڈیاں والی او مسلمانہ لوگاں دے اگے کنڈے کھلارے نہ کر لوگاں دے جسم وچوں کنڈے کڈیا کر خاص کر کے رشتہ دار واسطے کنڈے کھلار دا ہے حالانکہ رشتہ دار دی عزت دا محافظ ہے عام مسلمان ایک دوسرے دی عزت دا محافظ اور رشتہ دار ہی ڈاکو بن گیا عزت دا ڈاکو بن گیا ہے کنڈے کھلار نہ کنڈے چنیا کر پھر دیکھ اللہ تیرے تے اپنی رحمتہ کس طرح کرتا ہے آقا فرماتے نے آدمی جا رہا ہے اور ایک ٹہنی کنڈیا والی رستے تے پئی دیکھی ہے دل وچ خیال آیا کوئی مسافر گزرے گا کنڈا چھپ جائے گا کیوں نہ گزرن تو پہلے میں ٹنگری اٹھا کے سیر تے کر دے ماں رستے تو کنڈے دار ایک ٹنگری چک لی ہے انہوں چکیا ہی ہے اللہ نے اے ٹنگری اٹھا نالوں دی زندگی دے گناہاں تے معافی دا کرم پہ چلے اور کنڈے دار ایک ٹنگری چکی رستہ صاف کیتا کہ کسے نو کنڈا نہ چبے رب گناہ معاف کر دیتا محبوب نے فرمایا ایک آدمی جا رہا ہے مسافر ہے رستے دے اندر پیاس لگی خوہ وچوں پانی پی لیا پانی پی کے پھر تر پیا جدو اے اگے گیا تے ویکھیا ایک کتیا دا بچہ وہ زمین تے لیٹیا ہے اور اپنی زبان باہر کر کے زمین دی مٹی چٹ رہا ہے اس دے دل وچ خیال آیا کہ اے مینوں پیاس لگی تے میں نڈھال ہو کے خوہ وچوں پانی پی لیا ہے یہ بھی اللہ دی مخلوق ہے بے شک کتا ہی کیوں نہیں دل وچ ترس آ گیا ہے دل وچ رحم آیا خوہ دے اندر اتریا لیکن سوچدا ہے اس کتے واسطے پانی کس طرح باہر لے آواں کوئی برتن کول نہیں اپنے پیر دا موزہ اتاریا چمڑے دے موزے ہویا کر دے پیر تو چمڑا موزہ اتاریا خوہ دے اندر داخل ہو گیا پانی دا موزہ بھر کے
ہن خوہ دے وچوں اوپر آنا بڑا مشکل ہے. پہلے بابیاں نو پتہ ہے جنہ خوہ چلائے نے کہ خوہ دے اندر کوئی سہارا ایسا نہیں ہوندا دیوار دے نال کہ بندہ پکڑ کے باہر آ جائے. بندہ پریشان ہے، ایک ہاتھ وچ موزہ پانی والا پکڑا، دوسرا ہاتھ میں چمٹ کے کس طرح نکلا پانی اس موزے اندر پا کے اس نوجوان نے او چمڑا اپنے موزہ منہ وچ پایا، دو ہتھاں دے سہارے دے نال کنویں وچوں باہر نکلیا، اس کتیا دے بچے نو پانی پلایا. انسان نے کتے دے بچے دے منہ دے اندر پانی پایا، ادھر پانی پلایا، ادھر میرے خدا نے کتے دے بچے نو پانی پلان دی وجہ نال اللہ اس بندے دی زندگی دے سارے گناہاں تے معافی دا قلم پھیر چلیا ہے. کتنا بہانہ ہے، کدی سوچیا ہے کتے دے ترس کیتا پانی پلایا رب گناہ معاف کیتا. ایتھے پیو او پتر اپنے پیو تے ترس نہیں کھاندا، بڑھا پیو ہاتھ پیر کمب دے ہور اندر ہی بیچارہ پیا آوازہ دے پتر پانی دا گلاس ہی دے جائے. ایسا بدبخت ہے اندے کنا تے چڑھدا ہی نہیں، پرواہ ہی نہیں کردا. تے جے ماں بڑھی آکھے پترا پانی دا گلاس دے دے، بی بی آکھے تے قربان ہوندا ہے نوجوان. ہونا چاہیے ہو، میں یہ نہیں آمدا کہ بیوی دی بولی تے قربان نہ ہو جا قربان، جتنا ہو سکنا ہے ہو جا، پر پہلے ماں تے قربان ہو پھر زنانی تے قربان ہوئے. ماں بیچاری اندر بہ کے پانی منگے تے تو پرواہ نہ کرے تے بیگم ایک دفعہ آکھے تے کملیا جتی بھی نہ پائے تے باہر وہ پانی منگے تو 2 چھوٹے لے آگے پھیائے تے پھر آپ جتیاں کھان والے کام بنانا. ماں دی تابعداری نہیں کرتا، بیوی دی تابعداری کرنا ہے اور خدمت کر. ادھر کتے نو پیاسے نو ایک بندے نے پانی پلایا ہے، اللہ نے گناہ معاف کر دیتے. تم ماں نو پانی پلائیں گا رب تینوں جنت عطا کر دے گا. میرے محبوب نے فرمایا لوگوں اگر کوئی آدمی دنیا دے اندر صلہ رحمی نہیں کرتا، صلہ رحمی نو کٹدا ہے، انہوں رب نے معاف نہیں کرنا. رب غفور رحیم بڑا ہے، پر تو بھی تے اپنے اندر اے سبق سکھ کسے نو معاف کرنا تو بھی سکھ لے، پھر رب کو معافی مانگے. تو نہیں معاف کردا، باپ بیٹے نو معاف نہیں کردا، بیٹا باپ نو معاف نہیں کردا. سکا بھائی ہے، معمولی بات تے تنازع ہو جائے بھائی بھائی نو معاف نہیں کردا، بیٹی باپ بھائی نو معاف بہن نہیں کر رہی. او ایک کدورتا اے بغض لے کے قبر وچ چلے جاندے نے. بعض تے ایسے نے کہن گے جناب مر بھی جائیے تے میرا بھائی میری 4 پائی نو ہاتھ نہ لگائے. اتنا تیرے اندر بغض تے پھر امید رکھے رب غفور الرحیم مینوں معاف کر دے. نہیں، ایسا شخص جن نے رشتہ داری نو کٹیا، صلہ رحمی نو توڑیا، میرے محبوب نے فرمایا ہر بندے دا ہر سوموار ہر جمعے رات تک جو عمل کردا ہے وہ اللہ دے سامنے پیش کیتا جاندا ہے، مرد ہووے یا عورت ہووے، سوائے اس بندے دے جیڑا رشتہ داری توڑدا ہے، جیڑا تعلقات توڑدا ہے. کوئی معاملہ دین دا نہیں، انہیں بول چال بند کیتا، رشتہ داری توڑی ہے. نبی پاک نے فرمایا ان دا عمل اللہ دے ہاں اونی دیر قبول نہیں کیتا جاندا جنی دیر وہ اپنے بھائی نال صلح نہیں کر لیندا، جنی دیر وہ رشتہ داری پھر قائم نہیں کر لیندا اونی دیر اوندا اللہ کوئی عمل قبول نہیں کردا. رب نے اونی دیر معاف نہیں کرنا پاویں بیت اللہ دے غلاف دے تھلے بھی بڑھ کے معافیا منگے گا. پاپیا روزے رکھے نہیں رب دی رضا واسطے، رات دا قیام کیتا ہی رب دی رضا واسطے. اس رب دا ہی حکم ہے کہ صلہ رحمی کر کے زندگی گزار، ناراضگی رکھ کے زندگی نہ گزار. 3 دن تو بعد اگر کوئی ناراض ہوندا ہے اندے تے رب ناراض ہو جاندا ہے. اس واسطے صلح کر اگر چاہندے ہو کہ ساڈا رب ساڈے گناہ معاف کر دے، ساڈا رب ساڈے گناہاں تے پردہ پا دے، تے پھر
اپنے مسلمان بھائیاں نو تو رب واسطے معاف کر لے، جنہاں نال لڑائی جھگڑا کوئی اختلاف ہے رب واسطے ختم کر دے، اپنے دل دے اندر اج تو تہیا کر لے، معمولی رشتہ داری دے اندر دوست احباب اندر اگر کسی بات تے کوئی ناراضگی ہو گئی ہے تے اللہ واسطے معاف کر دے۔ انشاءاللہ جدو تو دنیا تے سرا رحمی کریں گا، اپنے بھائی نو معاف کریں گا، میرا رب تیرے بڑے تو بڑے گناہ تے معافی دا کلم پھیر دے گا۔ کیوں بھائی بھائیاں نو معاف کرنا چاہیے کہ نہیں؟ رشتہ داراں نو معاف کرنا چاہیے۔ رشتہ داری جوڑن والے نال اللہ جڑ جاندا ہے، جن نے رشتہ داری نو توڑیا ان دے نالو تعلق رب بھی توڑ دیندا ہے، تے جن دے نالو رب دا تعلق ٹوٹ جائے پھر ان دا انجام بہت برا ہو جاندا ہے۔ اللہ کول دعا ہے اللہ سانو سب نو قرآن حدیث سمجھ کے اس دے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تو جس طرح احباب نے دو بچیاں دا قرآن مجید دا الحمدللہ آخری سبق سنیا ہے، احباب نو علم ہے کہ گرین ٹاؤن دے اندر جامعہ فاطمہ الزہرا صوت القرآن اکیڈمی دے حوالہ دے نال ایک سال تے چند مہینے الحمدللہ اوتھے بچیاں دے حفظ دا شعبہ جاری کیتا ہے۔ قرآن مجید حفظ کرن دے نال نال ترجمہ بھی اللہ دی توفیق دے نال او حفظ کرن والے بچیاں نو پڑھایا جا رہے ہیں، اور 100 حدیث دی ایک کتاب ہے، او 100 حدیث انشاءاللہ بچیاں نو زبانی بما ترجمے انشاءاللہ وہ بھی یاد کرائی جا رہی ہے۔ تقریباً کوئی بچیاں نے 50 حدیث زبانی ترجمے دے نال اللہ دی توفیق نال یاد کر لی ہے۔ تو دو بچے ایک سال تے چند مہینے دی محنت تو بعد اللہ نے پھل دیتا ہے کہ 2 بچے قرآن مجید دی حافظ ہو چکے نے مالک دی توفیق نال، اور انشاءاللہ اسی مصنوعی حافظ بنان دے عادی نہیں، اے بچے جڑے 2 حافظ قرآن بڑے نے مالک دی توفیق نال آئندہ سال اگر زندگی رہی اے بچے مصلی رسول تے کھڑے ہو کے مکمل قرآن انشاءاللہ سنان گے، کہو انشاءاللہ، اے بیٹے مکمل انشاءاللہ قرآن سنان گے۔ تے پھر جدوں قرآن حفظ کرن والا بچہ ترجمہ پڑھدا ہوئے ان دے پڑھن دا پھر مزہ بھی کچھ اپنا ہی ہوندا ہے، کیونکہ وہ جاندا ہوندا ہے کہ قرآن دا ترجمہ مینوں قرآن کی کہہ رہا ہے۔ جدوں قرآن انہوں کچھ کہندا ہے پھر وہ بولدا ہے تے ان دے دل تے وہ قرآن دے الفاظ اثر کر جاندے نے۔ ترجمہ نہ جانیا ہوئے، ترجمہ نہ پڑھیا ہوئے، حافظ قرآن بچارے نو پتہ نہیں لگدا، بس الفاظ رٹے نے وہ پڑھ جاندا ہے۔ اس واسطے انشاءاللہ میری کوشش ہے کہ جتنے بھی بچے حافظ قرآن پڑھن اس ادارے دے وچوں وہ نال مکمل قرآن دا ترجمہ بھی پڑھ جان اور 100 حدیث بھی زبانی یاد کر جان۔ اس واسطے میں نے اے نہیں کہ بہت بڑی تعداد ہوتے ہوئے تے پھر 4 بچے بھی اللہ دی توفیق نال بما ترجمہ قرآن پڑھ جان گے تو یہ بھی انشاءاللہ بہت بڑا ہے۔ اس واسطے میں احباب دی توجہ دلاواں گا کہ محنتی استاد ہے، ماحول بہترین صاف ستھرا ہے، دوست احباب جو ذوق شوق رکھ دینے کہ میرا بیٹا قرآن دا حافظ بن جائے، وہ وقف کرے دین واسطے، انشاءاللہ حافظ قرآن بھی بنے گا اور اللہ دی توفیق نال ترجمہ بھی قرآن دا مکمل نال پڑھایا جائے گا، حدیث بھی پڑھائی جائے گی۔ اللہ تو انہوں دل دے اندر ذوق شوق پیدا کرن دی توفیق فرمائے اور اللہ ساڑھے سارے اندے بچیاں نو حافظ قرآن بنا دے۔ تے اے جڑے 2 بچے ماشاءاللہ جنہ قرآن مجید حفظ کیتا ہے، حفظ دی سعادت نصیب فرمائی۔ آخری سبق انہاں بچیاں نے تراویح دی نماز تو بعد اس مقام تے سنائے۔ انہاں 2 بچیاں نو میں تھوڑا جیا انعام دینا، اصل انشاءاللہ دستار بندی اس وقت ہوئے گی جدو مکمل بچے ایک دفعہ استاد نو 10 15 سپارے 1 2 دنوں دے وچ سنا لین گے،
انشاءاللہ پھر انہاں بچیاں دی باقاعدہ دستار بندی بھی ہوئے گی اور سنڈے فراغت بھی دیتی جائے گی۔ اج چونکہ مکمل قرآن کیتا ہے، اس سعادت دی وجہ نال انشاءاللہ انہاں بچیاں نو تھوڑا جہا انعام پیش کرنے ہاں تاکہ بچیاں دا ذوق ود جائے، شوق ود جائے۔ اور یہ بڑی سعادت والی بات ہے، یہ انعام کچھ نہیں، اصل انعام اس دن ہونا ہے جدو اللہ دے دربار وچ کھلوتے ہونا ہے، نبی ہون گے، ساری امتاں ہون گیاں، تے اللہ اس حافظ قرآن نو کہے گا ارے حافظ قرآن لے قرآن پڑھ، ہن پڑھدا تو جا سندا میں جاواں، جتے قرآن دا آخری حرف تیری زبان وچوں نکلے جنت وچ دوڑ لاندا جا، اوتھے جنت وچ تیرا میں آخری ٹھکانہ بنا دیاں گا۔ اج تے چند لوگ ویکھن گے انہاں بچیاں نو انعام لیندیاں، اور لوگوں میدان محشر وچ سارا جگ ویکھے گا اس نو دوڑ لگاندیاں جنت وچ جاندیاں جنہوں اللہ نے حافظ قرآن حفظ قرآن دی سعادت نصیب فرمائی۔ تے انہاں دو بٹیاں نو میں گزارش کراں گا کہ میرے قریب آن، ملک ثناء اللہ صاحب میرے بڑے دوست پیار والے، اللہ انہاں نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ اسی یاراں دی یاری نبھان والے لوگ ہاں، کدی چڑھ دے سورج نو الحمدللہ سلام نہیں کیتا، اسی دوستی دیکھنے ہاں، وقت اوکھا ہے یا وقت سوکھا ہوئے کوئی بھی آئے انشاءاللہ دوستیاں نبھان والے خطیب ہاں، اے نہیں نہ دنیا دا لالچ رکھیا ہے نہ اللہ لالچ پیدا کرے۔ اے میرا دوست یار بڑے عرصے تو سفر حضرت دا ساتھی ہے، کئیاں نو بڑی تکلیف بھی کہیں دفعہ پہنچ دی لے ملک ثناء اللہ دا اشتہار دے نا چار چھڑے ہے، بھی اشتہار دے نام میں چڑھیا پیر دوجے نو شروع ہو جاندی ہے، حالانکہ کوئی گل نہیں ہے، یہ دیکھ محبت ہے، عقیدت ہے، بہرحال یہ محبت ہے، اللہ اس محبت نو قائم رکھے۔ تو میں انہاں دو بچیاں دے انعام واسطے اپنے بھائی ملک ثناء اللہ صاحب اور اپنے بھائی محمد اسلم مغل صاحب انہاں نو تکلیف دیاں گا کہ اے اپنے دستے مبارک دے نال انہاں بچیاں نو شفقت پیار بھی دیں اور انہاں دو بچیاں نو انعام بھی پیش کر دیں۔ حافظ شعیب ملک صاحب فرما رہے ہیں کہ انہاں بچیاں نو 500 روپیہ، اسلم صاحب بھی کہہ رہے ہیں کہ دو بچیاں نو 500 روپیہ اسلم صاحب دی طرفوں اور 500 روپیہ ملک صاحب دی طرفوں شعیب نو دے دی۔ حافظ محمد احمد بن محمد اعظم مغل اے اسلم صاحب دے بھتیجے نے، اس بچے نے بھی قرآن دی اور بڑا ماشاءاللہ ذہین بچہ ہے، یہ بہت ہی ذہین بچہ ہے، تھوڑا جہا حد رام ہے وے لیکن ذہین ہے کہ ماشاءاللہ انہوں میں اگلے دن کیا میں یار قرآن مکمل کر تے حقیقت ہے اے بچہ ادھا سپارہ زبانی یاد کر کے اپنے استاد نو سنا چھڑ، ادھا سپارہ، اتنا ماشاءاللہ ذہین ہے۔ لیکن کدی کدی دال آ جاندہ ہے، وہ بھی اندے کر دیاں دا گناہ ہے، کہ گھر جے ستے رہن تے بالا بیچارے آپے ہی سونا ہے، انہاں دی سستی دور کرنی چاہیے۔ اللہ انہاں بچیاں نو کامیاب فرما دے، اللہ انہاں بچیاں دا ماں باپ واسطے صدقہ جاریہ بنائے انشاءاللہ مالک دی توفیق نال آئندہ سال دوویں بچے مکمل قرآن مجید دا مصلح سنان گے، اور میرا مالک انہاں دے والدین دی جو حسرت ہے، خوشی ہے، دل دی خواہش تمنا آرزو ہے، مالک نے زندگی رکھی تے اللہ ضرور پوری فرما دے گا۔ شعیب دے والد بھائی عبد الرحمن صاحب نے بڑی محنت کردے نے، بڑی محبت، انہاں دی کوشش ہے کہ میں نے دنیا دی کوئی چیز نہیں چاہیے، بس میرا ایک ذوق ہے کہ میرا بیٹا مصلح رسول تے قرآن سنان والا ہو جائے۔ انشاءاللہ تواڈی اس کوشش، تواڈے اس دل دی خواہش نو میرے مالک نو منظور ہویا، اللہ نے زندگی دا ساتھ دیتا، انشاءاللہ اے تواڈی کوشش، اے تواڈی دل دی آرزو میرا مالک میرے ہتھوں انشاءاللہ ضرور پوری کرائے گا۔ اللہ عمل دی توفیق فرمائے۔ ہن بھئی دعا کرنی ہے۔ اب آپ نو پتہ ہے کہ میں 27ویں رات نو مدرسے دے ایتھے اوپر بھی اللہ دی توفیق نال مسجد دے اندر اوپر چھت تے بیٹیاں دا
ادارہ سلسلہ وہ چل رہا ہے ناظرہ قرآن ترجمہ القرآن حدیث دا اور نال نال سلائی دا 25-30 مشینہ الحمدللہ سرکیاں نے خراب ہون کچھ ہوئے اسی ادارے دی طرفوں بچیاں نو ٹھیک کرا کے دینے ہیں بیٹیاں دا کسے قسم دا کوئی پیسہ